چک شمالی آج 12 چک شمالی گلزار مدینہ جامعہ مسجد میلاد دا سانو ساتھ آیا تے ساڈے سب تے جو کرم حضور نے کیتا ہر بندہ ساج پھاپ کے مسجد میں واگ آیا تے تو ہن ایک ایک بندے نو ویکھ کے تے دیر رازی میرا بھی راج ہویا اے سسٹم ویکھ کے تہاڈا دل میرا بھی یہ یاد ہے صدیاں بعد لے کے تے نہیں لگدا جویں سونا زمین تے آ جایا ہے واہ تے بھائیو جد آوے خوشیوں کردا ہے جد آوے خوشیوں کردا خوشی غیر نو کرن دی لوڑ کی ہے ملا تو مٹی تے نبی ہے نور ساڈا 10 مصطفیٰ نال تیرا جوڑ کی ہے تے جنوں اللہ آپ بھی نور رکھے جنوں اللہ وما ارسلناک الا رحمت للعالمین جنوں اللہ آپ بھی نور رکھے 10 ایک قرآن دا قول کی ہے ذکر جیڑا حضور دا کرن اثر انہوں دو جہاں میں چھوڑ کی ہے تے میرے نبی نو رب نے شان بخشی میرے نبی نو رب نے شان بخشی چند نال اشاریاں توڑ دیندا تے بے پرن مدینے پر ملدے کوڑیاں نو سونا جوڑ دیندا تے تہاڈے سب تے بارے چاکا لو تہاڈے سب تے کرم حضور دے کہ بن منگے سونا ہور دیندا میں صدقے جاواں مدینے دے شہنشاہ تو بارے چاکا لو تہاڈے اگلے مکدے نہیں سونا ہور دیندا سبحان اللہ تے پتر کسے دے جمے تو اس ویلے پتر کسے دے جمے تو اس ویلے او تے باپ مٹھائیاں دے تھال ونڈے تے ونڈے نے چوندے نے فرق رکھا ہر کوئی یار تفریق دے نال ونڈے تے ہوندی اپنے ضرب دی گل ساری کوئی زر ونڈے کوئی مال ونڈے آمد جدو حضور دی ہوئی ناصر میرے اللہ نے ماما نو لال ونڈے تے ہر مسلم دل تے واجب ہے سا یاد علی دی ہر جات گوئی سنیندی ہے وجہ جس جانات علی دی او جھولی قطن برباد لیاقت نہیں ہوندی ہوئی آباد علی دی جنہ دین خاطر پیسے روارن وہ ہے اولاد علی دی ہر مسلم دے اندروں غیرت دا ستا شہر جگا کے ٹریا ہے تے لبیک دے ہر جاتے پرچم لہرا کے ٹریا ہے لے میری دھون بھاوی لگی جان جالے اے سچ فرما کے ٹریا ہے تے نموس رسالت پارا کہیں دینا بابا ایک گل ساری سمجھا کے تے او مرد میدان گجدہ ہے دھڑ کوئی نہ 21 دن بابے سردیاں میں کٹے میں بھی اتھے لکھے کہ او مرد میدان گجدہ ہے جدے وان شیرہ دے جی ہوئے جن دین تو جائے بھاوی لاکھ باری جائے او دے لبا تے کدی نہ سی ہوئے تو جیڑا ہن پٹی آئی والے نون والے مننے نہ اپنے لیڈر او بھی پاگل نہ ہوئے تو کی ہوئے ساڈے پاک نبی دی ختم نبوت او بندہ مندا جڑا خاص حلال نبی ہو جی ہوئے دوست علی وقار ٹائم دی قلت پھر زندگیاں باقی ملکاتاں باقی جس طرح 12ویں سفر مار رہے ہیں کہ جشن مناؤ نال جشن آلن بھی مناؤ تے میرا یہ آج دی پاک محفل دا پیغام ہے کہ کم از کم اپنی پنجگانہ نماز دا ضرور اہتمام کیتا کرو کہ نہ واسی محفل سجانے اور دین کو نہ دور ہو بنیے محفل دا بہت ضروری ہے جشن مناؤ لیکن جشن آلن نہ بلا بڑھو میری طرف بھی ایک گزارش ہے اپنے گھرند بھائی دین لے آؤ پنجگانہ نماز دے تمام کیتا کرو جی دوست علی وقار منظر الوداعی ایسا ہے کہ اکھیاں تو وکھیندہ نہیں زبان تو لفظ مر جاندے اللہ حافظ اللہ